الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود پاک سب مل کے پڑھیے ذرا. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک وصحابک یا نعمت اللہ. بیان کیا ہو سکے رتبہ مجدد الف ثانی کا. بیان کیا ہو سکے رتبہ مجدد الف ثانی کا. بیان کیا ہو سکے رتبہ مجدد الف ثانی کا. زمین تا عرش ہے چرچا مجدد الف ثانی کا. زمین تا عرش ہے چرچا مجدد الف ثانی کا. ہے روشن کس قدر روزہ مجدد الف ثانی کا. رواں ہے نور کا دریا مجدد الف ثانی کا. گھرا تھا سارا ہندوستان جب کفر و دلالت میں تو مشعل بن گیا جذبہ مجدد الف ثانی کا. جلال الدین اکبر کی لگائی آگ ٹھنڈی کی. جلال الدین اکبر کی لگائی آگ ٹھنڈی کی. غضب باطل پہ یوں برس
سا مجدد الف ثانی کا بچایا دین احمد کو تلا تم خیز موجوں سے نہ ڈوبے گا کبھی بیڑا مجدد الف ثانی کا۔ اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسرار الہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ فرمایا خبردار جڑے اللہ دے دوست نے، فرمایا نہ انہاں تے کوئی خوف ہے اور نہ وہ غمگین ہون گے۔ یا اللہ تیرے دوستاں دی نشانی کی ہے؟ فی زمانہ ہر بندہ ہی کہہ رہا ہے جی میں بھی اللہ دا ولی ہوں، میں بھی اللہ دا ولی۔ یا اللہ تو خود نشانی دس دے ولیاں دی نشانی کی ہے؟ اللہ کریم ارشاد فرماتا ہے ولیاں دی نشانی دیکھنی ہے تو سن لو الذین آمنوا وکانوا یتقون۔ فرمایا ولیاں دی پہلی نشانی ہے کہ ولی جدوں ہوئے گا ایمان والا ہوئے گا۔ ولی جدوں ہوئے گا، ماشاءاللہ سارے بولے جی ولی جدوں ہوئے گا، بئی مانا تو انہوں آج تک ولی نہیں نظر آئے گا۔ بئی مانا کوئی ولی نہ ہوئے نہ ہے تو نہ قیامت تک ہونا ہے۔ کیوں؟ وہ دی وجہ ہے کہ اللہ خود فرما رہے ہیں، فرمایا ولی دی پہلی نشانی الذین آمنوا، فرمایا ایمان والے ہوتے ہیں۔ دوسری نشانی فرمایا وکانوا یتقون، فرمایا وہ متقی ہوتے ہیں، پرہیزگار ہوتے ہیں۔ تو یاد رکھنا پرہیزگار وہی بن سکتا ہے سب تو پہلے، وہی پرہیزگار کہلوا سکتا ہے جنوں اللہ نے منوایا ہوئے، پہلے نمبر دے انہوں منن والا ہوئے، دوسرے نمبر دے انہی تعظیم کرنے والا ہوئے۔ ہمیشہ تقوی دی دولت ملدی ہی انہوں ہے جڑا اللہ تعالیٰ دے محبوبان دی تعظیم کرنے والا ہوئے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں قرآن پاک نو اگر پڑھ دے جائیے تو قرآن پاک وچوں ولیاں دیاں بڑیاں ساریاں نشانیاں مل دیاں۔ ولی کون نے؟ ولیاں دی نشانی کی ہے؟ اللہ رب العالمین نے قرآن مجید اندر ولیاں دی ایک اور نشانی نو بیان فرمایا۔ اللہ فرماتا ہے جڑے رحمان دے بندے نے نا انہاں دی نشانی ہے وَعِبَادُ الرَّحْمَانِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا۔ فرمایا رحمان دے بندیاں دی نشانی ہے وہ اللہ دے ولیاں دی نشانی ہے وہ جدو زمین تے ٹر دے نے تے آکڑ کے نہیں ٹر دے۔ زمین تے جدو چل دے نے آکڑ کے ہونا، فرمایا بڑے نرم انداز دے نال چل دے۔ وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، تے جدو کوئی جاہل متھے لگ جاندے نا تینوں ویکھ کے اندر تینوں سلام ہے۔ جاہل جدو کوئی مخاطب ہون تو کی کہندے نے تینوں سلام ہے۔ گرامی قدر حضرات، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عرض کی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار تسی دسو ولی دی نشانی کی؟ سبحان اللہ فرمائیے ذرا سارے پیار۔ تفسیر تبری دے اندر امام تبری نے اور تفسیر در منصور دے اندر امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ اور نوادر الاصول دے اندر حضرت حکیم محمد علی ترمذی علیہ رحمہ
اور تفسیر قرطبی دے اندر امام قرطبی رحمت اللہ تعالی علیہ نے لکھیا ان سعید ابن جبیر قال سئل رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم عن اولیاء اللہ فقال الذین اذا رؤوا ذکر اللہ او کما قال علیہ السلام۔ حضرت سیدنا سعید بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے حضور دی بارگاہ وچ عرض کیتی گئی سونے اے دسو اللہ دے ولی کون ہوندے نے؟ اللہ دا ولی کیڑا ہے؟ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا فقا سرکار نے اپنے وحی یوحا والے سونے سونے مقدس لب کھولے تے مٹھا مٹھا میرے نبی بولے۔ تسی بھی تھوڑا جا بولو ذرا ایک باری سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا سن لو الذین اذا رؤوا ذکر اللہ، فرمایا اللہ دے ولیاں دی نشانی ہے جنہاں نو ویکھیاں خدا یاد آ جائے۔ الذین اذا رؤوا ذکر اللہ، جنہاں نو ویکھ دیا سارے بندے دی زبان تو اللہ دا ذکر جاری ہو جائے۔ بندہ چہرے والوں ویکھے تے ویکھ دیا سارا کہ اللہ اللہ واہ او مالک آپ کڈا کو سونا آئے گا جن نے اپنا ایڈا سونا بندہ بنا چھڑے گا۔ کسے نے بڑی مزے دی گل کی دیا دیکھنے والے کہا کرتے ہیں اللہ اللہ، دیکھنے والے کہا کرتے ہیں اللہ اللہ، یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری، یاد آتا ہے خدا، یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری۔ گرامی قدر حضرات، اللہ دے ولیاں دا ذکر آج کرنے واسطے اسی بیٹھے ہاں۔ جس ہستی دا میں ذکر پاک جناب دے سامنے عرض کرنا چاہنا، کتب تواریخ اور سیر والیاں لکھیا مراد مصطفیٰ امیر المؤمنین حضرت سیدنا عمر بن خطاب سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ، آپ نو اللہ رب العالمین نے ایک بیٹا عطا کیتا، آپ نے اس بیٹے دا نام رکھیا عبداللہ۔ کی نام رکھیا؟ پھر بولیے جی کی نام رکھیا؟ عبداللہ۔ حضرت عبداللہ نو اللہ نے ایک پتر دیتا، آپ نے او دا نام رکھیا عاصم۔ عاصم نو رب نے پتر دیتا نام رکھیا حفص۔ حفص نو رب نے پتر دیتا تے انہاں اپنے پتر دا پھر نام رکھیا عمر۔ عمر نو رب نے پتر عطا کیتا تے انہاں نے نام رکھیا عبداللہ۔ عبداللہ نو رب نے پتر دیتا تے نام رکھیا ناصر۔ ناصر نو رب نے بیٹا عطا کیتا تے نام رکھیا ابراہیم۔ ابراہیم نو رب نے بیٹا عطا کیتا تے نام رکھیا اسحاق۔ اسحاق نو رب نے بیٹا عطا کیتا تے نام رکھیا ابو الفتح۔ ابو الفتح نو رب نے پتر دیتا تے نام رکھیا عبداللہ وائز اکبر۔ عبداللہ وائز اکبر نو رب نے پتر دیتا نام رکھیا عبداللہ الاصغر۔ عبداللہ اصغر نو رب نے پتر دیتا نام رکھیا مسعود۔ مسعود نو رب نے پتر دیتا نام رکھیا سلیمان۔ سلیمان نو رب نے پتر دیتا نام رکھیا محمود۔ محمود نو رب نے پتر دیتا نام رکھیا نصیر الدین۔ نصیر الدین نو رب نے پتر دیتا نام رکھیا نور الدین۔ نور الدین نو رب نے پتر دیتا تے نام رکھیا علی فرق شاہ کابلی۔ انہاں نو رب نے پتر دیتا تے نام رکھیا یوسف۔ یوسف نو رب نے پتر دیتا نام رکھیا احمد۔ احمد نو رب نے پتر دیتا نام رکھیا شعیب۔ شعیب نو رب پتر دیتا نام رکھیا عبداللہ۔ عبداللہ نو رب نے پتر دیتا نام رکھیا اسحاق۔ اسحاق نو رب نے پتر دیتا نام رکھیا پھر یوسف۔ یوسف نو رب پتر دیتا نام رکھیا سلیمان۔ سلیمان نو رب نے پتر دیتا نام رکھیا نصیر الدین۔ نصیر الدین نو رب نے پتر دیتا نام رکھیا محمد رفیع الدین۔ رفیع الدین نو رب نے پتر دیتا نام رکھیا حبیب اللہ۔
حبیب اللہ نو رب نے پتر دیتا نام رکھیا محمد، محمد نو رب نے پتر دیتا نام رکھیا عبد الحی، عبد الحی نو رب نے پتر دیتا نام رکھیا زین الدین، زین الدین نو رب نے پتر دیتا نام رکھیا عبد الاحد، عبد الاحد نو رب نے پتر دیتا نام رکھیا شیخ احمد فاروقی سرہندی۔ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی اولاد وچوں آنے والے شہزادے دا اج تواڈے سامنے ذکر کرنا جنہوں دنیا حضور سیدنا مجدد الفسانی کے نام نہ لیا۔ ٹھیک ہو گیا جی، میں شجرہ آپ دا مکمل پڑھ دیتا ہے۔ بعض کتب تواریخ کے اندر 27 واسطیاں دے نال حضرت سیدنا مجدد الفسانی رضی اللہ تعالیٰ عنہ دا شجرہ نسب جا کے سیدنا فاروق اعظم نہ ملتا ہے۔ بعد روایات کے اندر 29 واسطیاں دے نال آپ دا شجرہ نسب ملتا ہے، بعد روایات کے اندر 28 واسطیاں دے نال، اور بعد روایات کے اندر ہوتا ہے کہ 32 واسطیاں دے نال جا کے مجدد الفسانی رحمت اللہ تعالیٰ نے آپ دا شجرہ نسب جا کے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ۔ لو جی میں اتھے ہور نال بات کردہ جاواں۔ حضرت فاروق اعظم دی اولاد دے بچوں ایک بزرگ ہوئے جنہ دا نام ہے شہاب الدین المعروف فرق شاہ کابلی، فرق شاہ کابلی کابل دے رہن والے سن، اور اے مسلمانہ دے اندر او عظیم جرنیل سن جنہ نے ہندوستان دے علاقے وچ آ کے لڑائی کیتی، جنگ کیتی، اور اتھے آ کے مسجدانو آباد کیتا۔ یہ حضرت مجدد پاک دے ابا و اجداد دے وچ فرق شاہ کابلی انہاں دے ایک بیٹے دا نام سی یوسف، اس یوسف دی اولاد دے وچوں حضرت مجدد پاک رحمت اللہ علیہ، اور حضرت فرق شاہ کابلی دے ایک پتر دا نام شیخ محمد ہے، محمد دے پتر دا نام محمد یوسف ہے، محمد یوسف دے بیٹے دا نام محمد احمد ہے، محمد احمد دے بیٹے دا نام قاضی شعیب ہے، قاضی شعیب دے بیٹے دا نام جمال الدین سلیمان ہے، کہ جمال الدین سلیمان دے پتر دا نام حضرت بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ علیہ، حضرت سیدنا بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ علیہ اے اتے جا کے حضرت مجدد الفسانی رحمت اللہ علیہ اور بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ انہاں دوواں دا شجرہ جا کے حضرت فرق شاہ کابلی دے نال مل دے آیا سیدنا فاروق اعظم دے نال جا کے، اے دوویں شہزادے فاروقی شہزادے۔ سبحان اللہ فرمائیے ذرا پیار دے نال۔ اچھا اگے بات سننا جی، حضرت مجدد الفسانی شیخ احمد فاروقی سرہندی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے ابا و اجداد دے وچوں ایک بزرگ ہوئے نے، میں جڑا شجرہ آپ دا پڑھے ہیں نا جی، وہ شجرے دے اندر مجدد پاک تو اتے جا کے چھٹی پشت دے اندر جا کے ایک بزرگ ہوئے نے جنہ دا نام حضرت امام رفیع الدین رحمت اللہ تعالیٰ علیہ، رفیع الدین رحمت اللہ تعالیٰ علیہ۔ اس 760 ہجری دی بات ہے، کتنی جی؟ ہن کیڑی ہجری آ رہی ہے؟ 1400 تے کچھ چل دی پئی، آج تو تقریباً 700 سال پہلے دی بات عرض کر لیں۔ ایک بادشاہ ہے جہاں نام سی فیروز شاہ تغلق، فیروز شاہ تغلق، بعض لوگ تغلق بھی پڑھ دینے لیکن اصل لفظ ہے تغلق، فیروز شاہ تغلق بادشاہ۔ ایدہ دور سی جتھے آج سرہند شریف کی سرزمین ہے نا جی، جتھے آج سرہند شہر بنیا ہویا ہے، ایتھے ایک جنگل سی، جنگل، اور ایتھے درخت سن، چاڑیاں سن، جڑے بندے لاہور تو جاندے سن نا دلی نو یا قریب قریب جنہ دے پنڈ سن، انہاں نو اپنیاں امانتاں جمع کروان واسطے یا دلی جانا پیندا سی یا لاہور آنا پیندا سی۔ رستے اندر کوئی ایسی کوئی بڑی آبادی نہیں سی کہ جتھے کوئی بینک وغیرہ موجود ہوئے جتھے لوگ اپنیاں امانتاں جمع کرا سکن، کوئی سرکاری کوئی ادارہ ایسا نہیں سی۔ حضرت سیدنا جلال الدین بخاری رحمت اللہ علیہ، المعروف حضرت جہانیہ جہاں گشت رحمت اللہ تعالیٰ علیہ،
بارگاہ دے اندر کچھ لوگ پہنچے، انہوں نے عرض کی تھی حضور رفیع الدین رحمت اللہ علیہ اے تواڈے مرید نے تے اے وزیر بھی نے بادشاہ دے، تے تسی مہربانی کر کے ذرا ساڑی سفارش کر دیو، اے جڑی سرحد دی زمین ہے نا ایتھے جھاڑیاں وغیرہ بنیاں نے تو جنگل جا بنیا، اگر اس جنگل نو ختم کر کے تو ایتھے ایک آبادی قائم کر دیتی جائے اور اوتھے کوئی اس طرح دی کوئی عمارت بن جائے جتھے لوگ اپنیاں جا کے امانتاں جمع کروا سکن تو تہاڈی ذرا نوازی ہوئے گی۔ آپ نے فرمایا اچھا۔ حضرت جلال الدین بخاری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے حضرت امام رفیع الدین نو کیا کہ تسی بادشاہ تک اطلاع بھیجو۔ بادشاہ نے جدو یہ جملے سنے حضرت رفیع الدین رحمت اللہ علیہ دے، انہوں نے کہا کہ یہ کیڑی مشکل گل ہے، تہاڈا بھرا جڑا ہے نا انج کرو اپنے بھرا دی ڈیوٹی لاؤ، وہ سرکاری خرچے دے اوتے اپنے نال 2000 مزدور لے جائے۔ کتنے؟ مجدد پاک سننا جنا تو پہلا دساں تو صحیح بھی جڑے پنڈ چاہے وہ پنڈ کیویں بنیا تو پنڈ بنان والا کون ہے؟ عرض کی تھی جناب حکم فرمایا اپنے بھرا دی ڈیوٹی لاؤ کہ 2000 مزدور نال لے جائے تے جا کے وہ جنگل وغیرہ جھاڑیاں ختم کر کے تے اوتھے ایک آبادی گھر وغیرہ بنا دیو، شہر آباد کرو۔ حضرت رفیع الدین رحمت اللہ علیہ دے بھرا آئے 2000 بندے نال لے کے مزدور لے کے، فرمایا بھی یہ ساریاں جھاڑیاں تو ویلیاں کرو، زمین صاف کر دی۔ جدو زمین ساری صاف ہو گئی مزدوراں لایا چلو بھئی اٹاں وغیرہ بنا کے نا تے دیواراں کھڑیاں کرو۔ پہلا دن ہویا دیواراں بنائیاں، وہ جدو کوئی 4-4 5-5 فٹ تک دیواراں گئیاں نا، تو حساب لاؤ جتھے 2000 مزدور کام کردا ہوئے گا میرا خیال ہے 2 بار ہی لگے ہونے دینا۔ وہ دیواراں جدو اچھیاں اچھیاں ہوئیاں نا، دن گزریا، رات پئی، بندے سارے سو گئے، رات مکی جدو اگلا دن ہویا تو دنیا ویکھ کے حیران ہوئی، اے کل جدو ستے ہیں تے دیواراں بنا کے ستے ہیں، جدو اکھاں کھلیاں ویکھیا ساریاں دیواراں پھر ڈگیاں پئیاں، ساریاں دیواراں ڈگیاں پئیاں۔ دوسرے دن پھر تعمیر کیتیاں، شام نو سو گئے، اگلے دن پھر ویکھیا پھر ڈگ پئیاں، تیسرے دن پھر بنایا پھر ڈگ پئیاں۔ یہ تمام کتب تواریخ، ایک دو دی گل نہیں کردا، تمام کتب تواریخ والا لکھیا جنہاں ہندوستان دی تاریخ لکھی۔ جدو 3 دن تک یہ معاملہ آیا نا، وہ بندے حضرت جلال الدین بخاری رحمت اللہ تعالیٰ علیہ المعروف جہانیہ جہاں گشت رحمت اللہ علیہ دی بارگاہ چل رہے، حضور سمجھ نہیں آتی، دیواراں بنائی دیاں نے، رات نو سوئی دا، اگلے دن ساریاں ڈگیاں ہوندیاں۔ آپ نے فرمایا رفیع الدین نو بلاؤ نا، حضرت امام رفیع الدین رحمت اللہ علیہ آئے، فرمایا رفیع الدین اس علاقے دی ولایت میں تیرے سپرد کیتی ہے، جا جا کے پتہ کر دیواراں ڈگ دیاں کیوں نے، پتہ کر جا کے دیواراں کیوں ڈگ دیاں۔ توجہ ہے جی سارے ہیں دی، سبحان اللہ فرمائیے حضرت ایک باری ذرا، پھر محبت نہ کہیے ذرا۔ حضرت سیدنا امام رفیع الدین رحمت اللہ علیہ فروغی شہزادہ سیدنا فروغی آدم دی اولاد، آپ جدو آئے سرحد دی سرزمین تے آ کے ویکھیا، اپنی نگاہ ولایت نہ ویکھیا، 2000 مزدوراں دے اندر ایک مزدور ایسا ہے جڑا کام نہیں کرنا چاہتا، وہ آندے مینوں ایک جگہ مل جائے جتھے میں ہوواں تے میرا خدا ہوئے، بس میں پہ کے اپنے رب دی عبادت کراں، رب دی عبادت تو علاوہ میں کام نہیں کرنا چاہتا۔ حضرت امام رفیع الدین رحمت اللہ تعالیٰ علیہ اپنے بھرا نو بلایا، فرمایا تیرے یہ 2000 مزدوراں دے اندر ایک محمدی درویش بیٹھا ہویا ہے، انہوں بندے ٹکے نہ لے آئے نے تے کہندے نے اے کام کریا کر، مگر او دی تمنا نہیں، وہ چاہتا ہے کہ ایک جگہ خالی ہوئے جتھے میں کہ اپنے رب دی عبادت وچ مشغول ہو جاواں۔ فرمایا او بندہ جدو تسی دھکے نال او دے کولو کم کرواندے ہو، جدو رات پیندی ہے او بندہ اپنے دل دے نال ایسی آہوزاری کر دے، آندا یا اللہ میں تے چاہندا ہاں کہ اے بندے مینوں تنگ نہ کرن، ایک پاسے ایک کمرہ ہوے جتھے میں ہوواں تے صرف تیری یاد ہوے، پر اے بندے مینوں مجبور کر دے نے، یا اللہ انہاں اونج تے مینوں چھٹی نہیں دینی، کوئی انج دا کم وکھا، آپے مجبور ہو کے مینوں کڈ دے۔
आपे मजबूर हो के मैनू छुट्टी दे देन। फरमाया ये सारा ओदी वजह तो एक कम हो रहा है। जनाब वो बंदा कौन है? फरमाया तुहाडे 2000 मजदूरां दे अंदर उस मजदूर नू ले आओ। जनाब ओदा नाम की है? फरमाया ओदा नाम है शरफुद्दीन बूअली कलंदर। ओदा नाम है शरफुद्दीन बूअली कलंदर। ओनू लेके आओ। जदों हजरत शाह बूअली कलंदर नू लेके आए, आपने फरमाया ऐ शरफुद्दीन बूअली, अज तो बाद तेरे ते कोई ज्यादती नहीं की जाएगी, कोई जबर नहीं किया जाएगा। अगर तेरा दिल करे तो कम कर लवी, नहीं तो तेनों छुट्टी है, जिथे दिल कर रही चला जा। शरफुद्दीन जदों इतना जुमला रफीउद्दीन दा सुनिया ना, अगे हो के हस के कहन लगे, अगे मैनू जबरदस्ती काम करवांदे सन, पर तुसी अल्लाह दे वली हो, इंज करो इस शहर दी पहली इट तुसी रखो, तुहाडे नाल मैं भी इट्टां रखदा जावांगा। हजरत इमाम रफीउद्दीन रहमतुल्लाहि तआला अलैह आपने अपने दस्ते मुकद्दस दे नाल इस सरहंद शहर दी पहली नींह रखी, पहली इट रखी। जनाब हजरत इमाम रफीउद्दीन रहमतुल्लाहि तआला अलैह गिरामी कदर हजरात, इस शहर को बनाने वाले, इस शहर की पहली इट रखने वाले मुजद्दिद अल-फ़सानी के छठी पुश्त के अंदर अबाओ अजदाद के अंदर हजरत सैयदना इमाम रफीउद्दीन फरूकी रहमतुल्लाहि तआला अलैह नस्ल दर नस्ल सिलसिला चलता रहा। गिरामी कदर हजरात सिलसिला चलता रहा, चल रहा 14 शवालुल मुकर्रम जुमे का दिन 971 हिजरी नो 971 हिजरी नो हजरत ख्वाजा अब्दुल अहद नो रब ताला ने एक पुत्र अता किया। आपने उस पुत्र का नाम अहमद रखिया, जिन्हों दुनिया मुजद्दिद अल-फ़सानी के नाम नाल याद कर दी है। हजरत सैयदना मुजद्दिद अल-फ़सानी रहमतुल्लाहि तआला अलैह आपकी विलादत के बाद सादत 971 हिजरी हुई। और मैं अपने नक्शबंदी बुजुर्गों की सीरत च पढ़े मुजद्दिद अल-फ़सानी आपकी विलादत भी 971 हिजरी है कि जिन्हां दे हाथ ते हाथ रख के मुजद्दिद पाक ने बैत की है, जिन्हां दा नाम हजरत ख्वाजा मोहम्मद बाकी बिल्ला है। हजरत बाकी बिल्ला की विलादत भी 971 हिजरी हुई है। एक साल के अंदर पीर और मुरीद पैदा हो, इको साल 971 नूं ही हजरत मुजद्दिद पाक पैदा और 971 हिजरी नूं हजरत ख्वाजा बाकी बिल्ला रहमतुल्लाह अलैह आप पैदा। हजरत मुजद्दिद अल-फ़सानी शेख अहमद फरूकी सरहंदी रहमतुल्लाह अलैह बचपन का जमाना, आप बीमार हो गए, आप दी वालिदा माजदा हजरत सैयदना मुजद्दिद अल-फ़सानी नो हजरत शाह कमाल कैथरी रहमतुल्लाह अलैह कादरी बुजुर्ग सन एक बहुत बड़े, उन्हां दी बारगाह विच लै गई। हजूर बच्चा बीमार हो गया। हजरत शाह कमाल कैथरी रहमतुल्लाह अलैह आपने जदों पहली नज़र मुजद्दिद अल-फ़सानी दे चेहरे वल कीती है, पहली निगाह वेख के मुजद्दिद पाक को अपने करीब कीता ते करीब करके फरमाया ये बच्चा बीमार नहीं, ये ते मेरे कोलों फैज़ लेने वास्ते आया होया है। बच्चा बीमार नहीं, ये फैज़ लेने वास्ते आए। मुजद्दिद अल-फ़सानी नो कादरी बुजुर्ग हजरत शाह कमाल कैथरी रहमतुल्लाह अलैह करीब करके हजरत शाह कमाल कैथरी ने अपनी जुबान मुजद्दिद अल-फ़सानी ने मुंह विच रखी है। फरमाया बेटा मेरी जुबान को चूस ले। गिरामी कदर हजरात जुबान चुसाने तो बाद हजरत शाह कमाल कैथरी फरमान लगे, फरमाया ए मुस्तफा दी गुलामा सुन ले, ए बच्चा कोई मामूली बच्चा नहीं। फरमाया ए बच्चा होवे जिदे हाथ ते अल्लाह इस्लाम नु बुलंदियां ते शाना अता फरमा छड़ेगा। हजरत सैयदना मुजद्दिद अल-फ़सानी रहमतुल्लाहि तआला अलैह आपने इब्तदाई किताबां अपने वालिद गिरामी ख्वाजा अब्दुल अहद को पढ़ियां, फिर सियालकोट की सरजमीन पे आए। सियालकोट जिहड़ी मस्जिद मौलाना अब्दुल हकीम साहब वाली, इत्थे बह के कुरान और हदीस पढ़िया। फिर एक वक्त ऐसा आया इल्मे दीन पढ़दियां दिल विच सोचदे इल्मे दीन ते पढ़ लिया है, हुण कोई इंज दा बंदा भी लभना चाहिए है
جڑا میرے ہاتھ تو پھڑ کے آکھے اے شیخ احمد علم تے پڑھدا رہیا ہے علم والا نبی آ بیٹھا ہویا ہی کوئی شیخ بھی تے ہونا چاہیے نا کسی شیخ بھی بارگاہ جانا چاہیے حضرت مجدد الفسانی رحمت اللہ تعالیٰ علیہ شیخ دی تلاش دے اندر کدی کسے علاقے کدی کسے علاقے ادھر حضرت مجدد پاک دے پیرو مرشد خواجہ باقی باللہ رحمت اللہ تعالیٰ چونکہ میں عرض کیتا ہے تاریخ انہاں دی ولادت دا سن 1971 ہجری حضرت خواجہ باقی باللہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ اپنے شیخ کو لبن واسطے ٹر پے یہ مجدد پاک اپنا پیر لب دے پھر دے تے ادھر خواجہ باقی باللہ اپنا پیر تلاش کر دے پھر دے ماورا ان نہر دے علاقے دے اندر حضرت خواجہ باقی باللہ پہنچے ماورا ان نہر دے علاقے وچ اللہ دے ایک بہت بڑے ولی نقش بندی سلسلے دے پیروکار جنہ دا نامی اسم گرامی حضرت خواجہ کنگی رحمت اللہ تعالیٰ علیہ خواجہ جڑے نقش بندی جڑے شجرہ پڑھ دے تسی جان دے ہوگے اس نام شجرے دے اندر حضرت خواجہ کنگی رحمت اللہ علیہ آج سنو آج نقش بندی بزرگان دا تذکرہ سنے آئے حضرت مجدد الفسانی رحمت اللہ علیہ جدو خواجہ کنگی دی بارگاہ وچ گئے نا تے بیندیاں سار خواجہ کنگی نے پہلی نظر جدو باقی باللہ دے چہرے ول میں کیا کہ بے کی کہنے آدھنے اے فرزند چشم ماں پر راہ شما اس اے بیٹا میریاں نظرہ تینوں بڑی دیر دیاں بیندیاں پہیاں نے خواجہ باقی باللہ دے پیرو مرشد کی کہنے اے بیٹا میریاں نگاہاں بڑی دیر دا تیرا راہ پہیاں ویکھ دیاں نے جدو خواجہ باقی باللہ نے اپنے پیر دی زبانی جو جملے سنے نا تے خواجہ باقی باللہ کی کہنے آنے میں گزشتم زغم اسودہ کہ نگاہ زکمی عالم آشوب نگاہ سرے را ہم بگریت آندنے اے شیخ میں تے بڑا اسودہ حال ایتھوں گزردہ پیاساں اچانک ایک گھات وچوں تواڈی نظر میرے تے پئی ہے میرے تے دل دی دنیا ہی بدل گئی ہے حضور تساں محبتی نگاہ میرے ولوے کیے جب میرے تے دل دی دنیا بدل گئی ہے حضرت خواجہ باقی باللہ رحمت اللہ علیہ آپ دے شیخ کامل فرماتے نے بیٹا میرے کول رو ایک دن گزرے یا 2 دن گزرے 3 دن گزرے 3 دن خواجہ باقی باللہ نو خواجہ کنگی نے اپنے کول رکھیا تیسرے دن 3 دنوں تو بعد فرماتے نے بیٹا قریب آ جدو خواجہ باقی باللہ خواجہ کنگی دے قریب آئے نا خواجہ کنگی نے دستار لے کے سر تے بن دیتی 3 دنوں بعد خلافت عطا کی تھی فرمایا ٹھیک ہے بیٹا چلا جا کوئی ایسے ہوندے نے سالہ سال گزر جاندے نے تے کوئی ہوندے نے انج فیض لے کے ٹر جاندے نے یہ اپنے اپنے مقدرہ دی بات جدو فرمایا نا اے محمد باقی میں تینوں جو عطا کرنا سی نا عطا کر دیتا چلا جا خواجہ باقی باللہ ہاتھ بن کے کر دینے حضور تسی فرماندے جو ٹر جا پر حضور میرا جہان تے دل نہیں جے کردا میرا جان تے دل نہیں کردا فرمایا بیٹا کیوں عرض کر دے حضور میری تمنا ہے تسی سامنے بیٹھی ہو نظرہ میریاں ہون چہرہ تھوڑا ہوئے میں رج بیندہ ہی رہاں ایدہ ترجمہ عارفاں دے سلطان نے کیتا سخی سلطان محمد باہو فرمانے نے یقیناً کہہ دے ہونگے اے تن میرا اے چشمہ ہووے اے میں مرشد ویکھنا رجاں لکھ چشمہ ایک کھولا ہی کے کچا اتنا ڈٹیا اے میرو سب رنایا وے
مرشد دا دیدار ہے باہو جی مرشد والا بولے باقی چپ کی طرف آجے مرشد دا دیدار ہے باہو جی مرشد دا دیدار ہے باہو اے مینو لکھ کروڑا ہزار اچھا جدو یا رسول جدو خواجہ مکنگی نے فرمایا نا بیٹا چلا جا حضور دل نہیں کرتا آپ دا جملہ سننا حضرت خواجہ مکنگی فرماندے نے اے محمد باقی سونے جی کر تو آج راتی سون تو پہلے استخارہ کر لے استخارہ کر کے ویکھ جے ایتھے رہنا تیرے واسطے بہتر ہویا تو تیرے نظر آ جائے گا جے جانا بہتر ہویا تو تاں بھی نظر آ جائے گا جی حضور ٹھیک استخارہ کیتا کر کے سو گئے جدو خواجہ باقی باللہ ستے خواب دے اندر کی ویکھ دے نے ایک بڑا سرسبز و شاداب سونا جا باغ ہے باغ دے اندر ایک درخت دے اندر ایک بڑا سونا توتا بیٹھا ہے خواجہ باقی باللہ نے جدو اس توتے نو ویکھیا ہے ویکھ دیاں سار آپ اپنے دل وچ کہندے نے ایڈا سونا توتا کاش اے درخت تو اڑ کے آ کے میرے ہاتھ تے بہ جائے اینا سوچنے دی دیر ہوئی ہے خواجہ باقی باللہ فرمانے نے اینا جملہ ہجے میں اپنے دل چی کیا ہے کاش اتھوں اڑ کے میرے ہاتھ دے آ جائے کہنے نے بس کیا ہی ہے خواب جو ویکھیا او پرندہ او توتا درخت تو اڑیا ہے اڑ کے میرے ہاتھ تے بہ گیا فرمانے نے جدو او توتا میرے ہاتھ وچ بیٹھا ہے نا فرمانے نے میں میں اپنے منہ وچوں اپنا لوہاب کڈیا لوہاب کڈ کے اس توتے دے منہ وچ پایا فرمانے نے میں حیران رہ گیا میں اس توتے دے منہ وچ لوہاب پایا ہے اس توتے نے اپنے منہ وچوں کڈ کے مینوں شکر دے دیتی خواجہ صاحب فرمانے نے میں خواب تو بڑا حیران ہویا کہ کیسا عجیب خواب ہے کہنے نے جدو دن چڑھیا کہ میں آیا حضرت خواجہ مکنگی دی بارگاہ میں عرض کی حضور اے خواب دیکھیا ہے مینوں سمجھ نہیں لگی یہ توتا کی ہے کہ میں انہوں لواب کھلائے انہیں مینوں شکر کھلائی ہے اس خواب تو مراد کی ہے فرمایا بیٹا باقی باللہ سن لے اس توتے تو مراد ایک مرد کامل ہے وہ باغ تینوں انڈیا نہیں ملے گا وہ مرد مجاہد تینوں انڈیا چ ملے گا تم انہوں اپنا فیض دیوے گا وہ فیض دنیا وچ اسلام دی صورت ہر پاسے نظر آئے گا وہ فیض اسلام دی صورت ہے جڑے تیرے منہ شکر پئی ہے نا اس تو مراد اسلام ہر پاسے وہ دی وجہ تو پھیلدا ہے تو بیٹا تیرے بات ضروری ہے تو ہندوستان چلا جائے ماوراء نہر دے علاقے جو سفر کر دے آپ آئے دلی دے اندر دلی تو خواجہ باقی باللہ رحمت اللہ علیہ دلی وچ صرف 3 سال رہنے 3 سال تیسرے سال تو بعد آپ دا وصال ہو گیا خواجہ باقی باللہ جدو ایتھے آئے سرہند شہر تو مجدد الفسانی چلے سفر کرنے آئے پتہ لگا کہ دلی وچ ایک بہت بڑا اللہ دا ولی آیا بھائی جدا نام خواجہ محمد باقی باللہ ہے آپ جدو پہنچے دروازے تو جا کے جدو ٹھہرے نے نا خواجہ باقی باللہ دی حویلی دے بار آستانے دے دروازے تے جدو آئے اینج دروازے میں جدو قدم اندر رکھی آئے نا تے خواجہ باقی باللہ اپنی جگہ تو اٹھ کے کھڑے ہوئے تے بیٹھ کے کہنے اے احمد بڑی دیر کر دیتی یا میں تے مدتاں دا تیرا راہ پہ آوے کھڑا میں تے مدتاں دا تیرا راہ ویکھن لیا بڑی دیر کر دیتی مرید انج دا پیر راما ویکھے پیا اللہ میں تے بیٹا تیرا بڑی مدت تو تیرا انتظار کردا پیا فیض عطا فرمائے خواجہ محمد باقی باللہ رحمت اللہ علیہ
فیض دینے تو بعد آپ پتہ کی فرمانے نسل جڑا کوئی اس علاقے وچوں جاندا سی نا خواجہ باقی بلا نو ملن فرمایا ایڈا جو پینڈا کر کے آیا تے اوتھے احمد نہیں سی بیٹھا شیخ احمد اوتھے نہیں سی بیٹھا جنہاں نو فیض دینے والے حضرت خواجہ باقی بلا ورگے ہون چونکہ وقت انتہائی مختصر ہے وگرنہ حضرت مجدد الفسانی رحمت اللہ علیہ آپ دے حوالے دے نال کتب تواریخ اور سیر دے اندر اتنا کچھ بیان کیتا ہے اگر میں پورا مہینہ بھی آپ دا تذکرہ کرتا رہا تو مکرنا آپ دے واقعات لیکن میں آپ دی کرامات تو جڑی چیز بہتر سمجھنا وانا وہ اے وے آپ دی اسلام تے استقامت نو بیان کرنا چاہنا وانا کرامت تو زیادہ آپ دی استقامت نو بیان کرنا چاہنا حضرت سیدنا مجدد الفسانی شیخ احمد فروقی سرہندی رحمت اللہ علیہ اے او اللہ دا ولی ہے جن نے صرف حجرے وچ بہ کے رب رب نہیں کیتی جدو اوکھا ویلا آیا اسلام تے اے مجاہد بن کے میدان جنگ وچ بھی اترے آئے پوچھو گے کہ میں اکبر بادشاہ دا دور ہے اکبر بادشاہ نے دین اکبری دا اعلان کر دیتا انہیں آکھے میں ذلے علاوہ آج تو بعد کوئی بندہ گانوں ذبح نہیں کرے گا گانوں کوئی بندہ ذبح نہیں کرے گا کیوں آکھن لگا بجائے وے ہندو بھی انسان ہے مسلمان بھی انسان ہے ہندو گانوں اپنا خدا سمجھ دے مسلمان گانوں ذبح کر دے لہذا آج تو بعد کوئی بندہ گانوں ذبح نہ کرے بادشاہ نے حکم دے دیتا کوئی بندہ نہ ذبح کرے حضرت سیدنا مجدد الفسانی رحمت اللہ علیہ اے ویکھی ان پیران دا کردار ویکھی اے بھی پیر نے مجدد الفسانی نے اپنے مریدانو خط لکھے مریدانو خط لکھے فرمایا گلے وے گانو ذبح کرنا شریعت مصطفیٰ اندر جائز ہے شریعت مصطفیٰ دے اندر گانو ذبح کر کے گوشت بنانا کھانا ساڑھے اسلام بھی جائز ہے بادشاہ نے جائز چیز نو نجائز قرار دے دیتا ہے انہیں آکے آج تو بعد انہوں کوئی بندہ ذبح نہیں کرے گا جائز چیز نو جدو فتوہ لا دیتا انہیں آرڈر جاری کر دیتا کہ کوئی بندہ گانوں ذبح نہ کرے مجدد الفسانی نے اپنے ہر مرید والا خط لکھیا فرمایا گانا گوشت کھانا گانوں ذبح کرنا اگرچہ جائز حلال ہے پر ایسے حلال چیز ہوتے انہیں حرمت واضح کر دیتی انہیں آکے آج تو بعد نہیں کر سکتے تسی ذبح حلال چیز انہیں منع کر دیتا ہے فرمایا میرا مرید آج تو بعد اوہی کہلائے گا جڑا ہر چوک چک گانوں ذبح کر کے بخائے گا میرا مرید ہوئی ہے جڑا ہر چوک دے اندر گانوں ذبح کرے گا کیونکہ جائز کام نجائز قرار دے رہے کہ نہیں کرنا کیوں نہیں کرنا جدو ساڑھا اسلام کہہ رہے ہیں کہ کرو فرمایا ہر مرید حکم ہے انہوں ذبح کرو دین اکبری دا اعلان کر دیتا انہیں کیا آج ایک میں اعلان کرنا چاہنا دنیا نو کٹھیاں کرو ایک پنڈال سجایا گیا انہیں کیا اے دے وچ میں سارے ہندو سے انہوں نے بلاواں دوسرے پاسے ٹوٹیاں یا چٹائیاں رکھ دیتی انہیں کیا ایتھے اے محمدی درویش آ کے بیٹھ مسلمانوں نے بٹھا جتھے بہترین چٹائیاں تے کناتاں تمبو وغیرہ لگے انہیں کیا ایتھے میرے وی آئی پی قسم دے بندے بیٹھ گئے تے جڑیاں ٹوٹیاں پجیاں چٹائیاں سن ایتھے محمدی درویش بیٹھ گئے مجدد پاک نو بھی اطلاع بھیجی جی بادشاہ کو اعلان کرنا چاہتا ہو مجدد پاک اپنے خادماں نو لے کے آئے جدو آئے تو سپاہیاں کیا جناب او جڑیاں ٹوٹیاں چٹائیاں پئیاں نے تسی اوتھے بہنا مجدد پاک رحمت اللہ علیہ اپنے خادماں نو لے کے چلے گئے جا کے بیٹھے ایک مرید اٹھیا آیا تے آ کے انہیں اس پاسے ویکھیا جتھے وہ بڑے سونے شامی آنے لگے ویکھ کے جا کے اندر حضور اے مسلمانہ دی انسلٹ نہیں سانو ٹوٹیاں چٹائیاں تے بٹھا دیتا ہے تے ادھر ہندوانو بہترین چٹائیاں تے
مجدد پاک فرمایا کھلو تے جاؤ تسی ویکھو ہوندا کی ہے۔ مجدد پاک اٹھے، آپ دے ہاتھ سی عصا لے کے نا جتھے مسلمان بیٹھے سن آپ نے عصا دے نال جتھے مسلمان بیٹھے 4 چفیرے انج سوٹے دے نال نہ لکیر لا دیتی۔ فرمایا کوئی بندہ اس لائن تو بننے نہ جائے، کوئی بندہ اس لائن تو باہر نہ جائے۔ حضور کی ہوئے گا؟ فرمایا انہیں میرا خدا ہی کرے گا۔ تو دیکھا جب تسی ہوتا کی سیدنا مجدد الفسانی شیخ احمد فروقی سہندی رحمت اللہ علیہ آپ نے اپنے خادمانوں بٹھا دیتا، آلے دوالے لائن لگا دیتی، بیٹھ کے اللہ دا ذکر شروع کر دیتا۔ چند منٹ گزرے نے محمدی درویشاں میں کھیا، اچانک ایک زور دی آندھی آئی ہے، طوفان آیا ہے، جتھے محمدی درویش بیٹھے سن اینا تک ہوا دا ایک ذرہ بھی نہیں آیا، کہ جتھے بادشاہ دے منن والے بیٹھے سن تمبو اڑ دے جاندے نے، تمبو اڑ دے جا رہے ہیں، کناتاں اڑ دیاں جا رہی ہیں، دریاں اڑ دیاں جا رہی ہیں، بندے اڑ دے جا رہے ہیں۔ گرامی قدر حضرات آج بھی کتبے تواریخ اور سیر اٹھا کے دیکھ، خصوصاً اپنے ہندوستان کی تاریخ پڑھ کے دیکھ لے، جدو اکبر بادشاہ او اکبر جنہوں انگریز بھی کہندے دا گریٹ اکبر، اس اکبر بادشاہ نے جدو مسلمانہ دی انسلٹ کی تھی، مسلمانہ نے ٹوٹیاں دریاں تے بٹھایا، مجدد الفسانی نے اپنے مریدانوں ایک جگہ پہ بٹھا کے 4 چفیرے لائن لگائی ہے، جڑے پاسے اکبر بیٹھا ہے اس پاسے زور دا طوفان چلیا، اتنا شدید طوفان آیا کہ ایک بانس ٹوٹیا بادشاہ دے سر وچ بجیا اور اسے نہ مر گیا۔ بعد دے اندر بیٹھا اکبر، تب اکبر تو بعد آیا جہانگیر، انہیں آ کے اس تو بھی کام نوے کر دیتے، انہیں آکھیا اے احمد نو لیاؤ پھڑ کے تے انہوں کو وہ میں نو سجدہ کرے، میں نو سجدہ کرے۔ آپ نے فرمایا کہ سر کٹ تے سکتا ہے پر خدا تو علاوہ کسے دوجے اگے چوک نہیں سکتا۔ اے بلال بھائی اے پیران دی گل کرنے ہیں، آج کئی پیر ایسے بھی ہیں نے جڑے بندیاں نو پھڑ پڑ کے پیران سجدے چکائی جاندے۔ یاد رکھنا میں نقش بندیاں دا چھوٹا جا خادم ہون دی حیثیت نہ عرض کروں گا، آستانہ علی حضرت کے علم والا شریف نہ میرا تعلق ہے، میں اتنا عرض کروں گا سجدہ صرف خدا دی ذات واسطے میں۔ کیوں بھئی؟ سجدے دے لائق کون ہے؟ پھر بولیے سجدے دے لائق کون ہے؟ اللہ تو علاوہ کوئی سجدے دے لائق؟ میرے مصطفیٰ کریم علیہ السلام فرمانے رہے اگر اللہ تو علاوہ کسی اور واسطے سجدہ جائز ہوندہ تے ہر عورت نو حکم کرنا کہ اپنے خامد نو سجدہ کرے۔ فرمایا اللہ تو علاوہ سجدہ جائز۔ انہوں نے کہا جی وہ نہیں کردا سجدہ، انہیں آکھا نہیں کرو ایک نکا جا دروازہ بناؤ، او دے اندر والے پاسے میری کرسی رکھ دیو تے شیخ احمد نو کہو اس دروازے وچوں لنگ جا، وہ جدو لنگے گا تو وہ دا سیر اینج کر کے ہوئے گا نا تسی آکھے جا جب احمد نے بھی سجدہ کر دیتا ہے۔ پر ہون انہاں نو کون سمجھائے؟ جڑے انہاں نو پھسان واسطے ہوندے نے وہ آپ ہی پھس جاندے ہیں۔ انہاں کہا جناب بس نہیں مہربانی کرو دروازہ ہے اتھوں لنگ جاؤ۔ آپ نے فرمایا اچھا آئے نا، آپ آ کے پیچھے رک گئے، اینج ویکھے آتے اللہ دے ولی سن کہ میرے مصطفیٰ کریم فرمانے نے اتقوا فراست المؤمن فإنه ينظر بنور اللہ، فرمایا مومن دی نظر کرو بچیا کرو کہ جدو ویدہ رب دے نور نہ بھی دیکھ رہا ہے۔ پیچھے کھڑے ہو گئے ویکھیا اچھا اگے بیٹھا ہے تے دروازہ نیواں رکھے ہے، یہ دا پروگرام ہے جدو اینج کر کے لنگے گا تے آکھے گا بھئی سجدہ کر دیتا سجدہ کر دیتا۔ فرمایا آج ویکھتے نہ بندہ کی ہے، جدو مجدد پاک آئے نا نیڑے ہن انہاں دا دھیان سی بھئی سر پہلا اندر کرے گا، مجدد پاک نے پہلا جتی اگے کی تھی، پہلا اپنا پیر چکڑے اینج اگے کیتا۔ فرمایا تو نہ سجدہ ویکھ میری تے جتی بھی اچھے ہی تینوں سر تے پھر کدھر رہ گئے تے گردن اینج کر کے جدو کڈیا نا انہیں کہا بھئی یہ تے بڑا ڈاڈا درویش ہے بھئی۔ انہیں حضرت مجدد پاک رحمت اللہ تعالیٰ علیہ آپ نو گوالیار دی جیل بند کروا دیتا، قید کروا دیتا گوالیار دی جیل دیتا۔ اے علماء اور مشائخ دے نال اے بادشاہ زیادتیاں کر دے رہے ہیں، آج پھر طریق دہرائی جا رہی
گوالیار دے قلعے آپ کو بند کروا دیتا گیا مجدد پاک رحمت اللہ علیہ تے اے دی بیٹی نو جہانگیر دی بیٹی نو خواب دے اندر مصطفیٰ کریم دی زیارت ہوئی آپ نے فرمایا اپنے پیو نو کہہ اے محمدی درویش نو جلدی چھڑ دے نہیں تے تیری حکومت تباہ و برباد ہو جانی ہے مجدد پاک رحمت اللہ تعالیٰ علیہ آپ نو چھڑ دیتا گیا آپ جیل چو نکلے دین اسلام دا جمیں کام کیتا نا ان سنو درا آپ نے کئی کتاباں لکھیاں صرف حجرے چ بہن والا پیر نہیں پوری دنیا کے اندر آپ کی کتاب بڑی مشہور ہے مکتوبات امام ربانی دے نام نال مکتوبات شریف کے اندر آپ میں رات مکتوبات شریف پڑھ رہا سا تے دفتر 2 مکتوب نمبر 36 وہ دے اندر آپ ایک بڑی دلچسپ بات ہے ایصال ثواب دی گل کر دیا نا مجدد پاک لکھ دے آپ فرمانے نے حضرت عائشہ صدیقہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زوجہ محترمہ نے اور نبی پاک دی محبوب بیوی نے پیاری زوجہ آپ فرمانے نے اپنا تذکرہ کر دیا فرمانے نے آج تو چند سال پہلے فقیر دی اے عادت سی طریقہ سی کہ جدو میں ایصال ثواب کردہ سا تے کوئی بھی کھانا پکان تو بعد فرمانے نے میں اس کھانے دا ثواب جڑا او پنجتن پاک دیاں روحاں نو بخشدا سا پنجتن پاک دیاں روحاں نو بخشنا حضرت علی دا نام لینا حضرت فاطمہ زہرا دا امام حسن دا امام حسین دا سرکار دا نام لے کے بخشنا آپ فرماندے نے ایک رات اس طرح آیا میں خواب دیکھیا کہ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم آقا کریم علیہ السلام خواب میں سرکار دی زیارت ہوئی سرکار دی فرماندے نے میں جدو سرکار والو ویکھیا تے میری نظر جدو سرکار وال پئی نا تو میں دیکھیا میں کہ ہو کہ سلام عرض کیتا تو سرکار نے اپنا چہرہ دوجے پاسے کر دیتا چہرہ سرکار نے دوسری طرف کر دیا ہن اگے لفظ سننا مکتوبات شریف کے اندر مجدد پاک جڑے لفظ لکھ دے مکتوبات شریف دفتر 2 مکتوب نمبر 36 آپ لکھ دیں آپ فرماندے نے دریں اسنا بفقیر فرمودند کہ من طعام در خانہ عائشہ می خورم ہر کے مرا طعام فرستد بخانہ عائشہ فرستد نبی پاک نے فرمایا میں کھانا عائشہ دے گھر کھانا وا میں کھانا عائشہ دے گھر کھانا تو جنہیں مینوں کھانا بھیجنا ہوئے وہ عائشہ دے گھر بھیجے کرے پھر جملہ سنیا جائے فرماندے نے جدو سرکار نے چہرہ دوجے پاسے بھیجا تو میں پریشان سا بھائی سرکار نے کیوں چہرہ دوسرے پاسے کیتا ہے تو نبی پاک علیہ السلام نے پھر فرمایا میں جدو کھانا تے عائشہ دے گھر کھانا جن نے مینوں کھانا بھیجنا ہوئے وہ عائشہ دے گھر بھیجے آپ حضرت مجدد پاک رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے میں سمجھ گیا کہ میں حضور دی بیٹی دا نام لے کے حسنین کریمین دا نام لے کے مولا علی دا نام لے کے تے ایصال ثواب کرنا پر حضور دی کدی کسے زوجہ دا نام لے کے میں ایصال ثواب نہیں کیتا فرماندے نے اس تو بعد فقیر دی عادت بن گئی جدوں بھی ایصال ثواب کیتا مصطفیٰ دی خصوصاً بیوی حضرت عائشہ دا نام لے کے باقی عائشہ صدیقہ بیویاں دے نام لے کے ایصال ثواب کرنا اچھا یہ تو ایک چیز بھی پتہ لگی کہ مجدد پاک ورگی ہستی ایصال ثواب دے قائل بھی سن ایصال ثواب کردے بھی سن مجدد پاک رحمت اللہ اور چونکہ مجدد پاک رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی سیرت دے حوالے دے نال بہت کچھ بیان کیتا جا سکتا ہے لیکن ساڈے مہمان تشریف لائے نے جناب خان محمد یونس اویسی صاحب الیکشن کمشنر انجمن غلامان مصطفیٰ میں گزارش کراں گا کہ تشریف لے آؤں اور اپنے خیالات دا اظہار